السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانک لا علم لنا کو بند کرا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم صدق اللہ العظیم۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ مالک الانام واسطے ڈبلنگ بند جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گھن بخش، راج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وهو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی۔ درود و سلام بھئیہ ڈبلنگ بند کر دے یار بھائی سادہ چلا، بالکل سادہ چلا دے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین، بس ٹھیک ہے، امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو صاحباب نے میرے تو قبل مسلک اہل حدیث کے ترجمان حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب حافظہ اللہ، اور میرے تو بعد انشاءاللہ یہ سلسلہ خطابات دا جاری اور ساری رہے گا۔ اج دی اس کانفرنس قاری محمود الحسن ساکی صاحب اور میری جماعت دے ترجمان میرے انتہائی محترم قاری احمد حسن ساجد صاحب اور انہوں نے پوری باڈی اتھوں دے جماعتی احباب، اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ قبول کر کے قیامت کو ذریعہ نجات بنائے، آمین۔ توجہ ہے نا سارے؟ انشاءاللہ
گائے جدوں اپنے بچے نو جنم دیندی ہے نا تے انہوں زبان نہ چٹ کے صاف کر دی. زمیندار کول بیٹھا ہوتا ہے وہ بھی گاں دے بچڑے نو صاف کر دے, ایک رسی لے کے وہ گلے چ پا کے انہوں کلے نہ بند دے. وہ جڑا گاں دا بچڑا ہے نا اٹھدا ہے ڈگدا ہے پھر اٹھدا ہے پھر ڈگ پیندا ہے. چند لمحیاں تو بعد وہ اپنے قدماں تے کھڑا ہو گیا. اس حویلی اور چار دیواری کے اندر کئی قسم دیا گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں, اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی. لیکن گاں نے اس بچے نو جدو چھڑیا جاتا ہے نا تو وہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے, وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے, کسی ہور گاں کول نہیں جاندا. سیدھا ماں کول جان دی وجہ تو گاں دے اس بچڑے نو عربی دے اندر طبیعہ کیا جاتا ہے. طبیعہ دے وچوں ہے لفظ اتباع. کائنات دے اندر کلمہ بریلویہ نے بھی اسی نبی دا پڑھے, اہل حدیثہ نے, دیوبندیاں نے, اساں سارے ایک نبی دا ہی کلمہ پڑھے. کلمہ پڑھن تو بعد ساڑھے سامنے بڑیاں بڑیاں شخصیات موجود ہیں, بڑیاں بڑیاں ذاتاں, بڑیاں بڑیاں جماعتاں, بڑے بڑے دروازے ساڑیاں آنکھاں دے سامنے موجود ہیں. بڑے بڑے پگاں والے, بڑیاں بڑیاں مسنداں والے, بڑے بڑے صاحبزادے, سیدزادے, خانزادے, بڑے بڑے شیوخ الحدیث, امام, مفتی, گدی نشین, پیر. لیکن کلمہ پڑھن تو بعد جنہیں پیغمبر دی نبوت اور آپ دی رسالت نو صحیح معنی اچ منے ہیں, وہ کائنات دیاں ساریاں ذاتاں اور جماعتاں اور دروازے چھڑ کے, ساریاں پکڈنیاں چھڑ کے سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا صلی اللہ علیہ وسلم. جدے اتے موٹی سرخی لکھی ہے من اتانی دخل الجنہ, جنہیں میری اطاعت کی تھی وہ ڈائریکٹ جنت سے داخل ہو گیا. امی پور دے باسیو, جنت کسے امتی دے دروازے تو نہیں ملنی, جنت ملنی ہے تے محمد دے دروازے تو ملنی صلی اللہ علیہ وسلم. نبی دے دروازے تو جنت ملنی. کسے مولوی, کسے امام, کسے پیر, کسے گدی نشین, کسے صاحبزادے, سیدزادے دے دروازے تو جنت نہیں ملے گی. جنت ملے گی میرے محبوب دے دروازے تو ملے گی, اور پیغمبر دی اطاعت اور فرما برداری کرم دے اندر ملے گی. پورے قرآن نو پڑھیے, قرآن دے کسے پارے چلا نہیں کیا کہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کر. اگر کیا کہ کوئی آیت وخا دے, پورے قرآن دے اندر اللہ نے نہیں کیا کہ امام شافعی دی اتباع اور اطاعت, امام مالک, امام احمد بن حنبل دی اتباع اور اطاعت پورے قرآن چ کتے نہیں ہے. انہاں دی اتباع اور اطاعت دا حکم کیوں نہیں؟ یہ تمام امام بول دے نے اپنی مرضی نہ, جیڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے, صحیح بھی ہو سکتی. آمینہ میں لال دی اتباع اور اطاعت اس وجہ تو کرنی ہے میرا محبوب بولتا ہے رب دی مرضی نہ, تو جیڑا اللہ دی مرضی نہ بولے وہ دی کوئی بات بھی غلط بولیے نہیں ہو سکتی. میرے پیغمبر وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى, پیغمبر اپنی مرضی نہ بات کرتے, جڑا اللہ دی مرضی نہ بولے او دی بات حجت ہے.
ਉਹਦੀ ਬਾਤ ਦਲੀਲ ਹੈ, ਉਹਦੀ ਬਾਤ ਲਾ ਰਹਿਬ ਹੈ, ਉਹਦੀ ਬਾਤ ਜਿਹੜੀ ਹੈ कायनात के अंदर साडे वास्ते बहुत बड़ी दलील है, प्रूफ है। ओदी बात को चैलेंज नहीं हो सकता। कायनात के अंदर हर इंसान की बात को ठुकराया भी जा सकता है, लेकिन किसी की बात को ठुकराना तुहाडे ते कुफर दा फतवा नहीं लगेगा। ये दुनिया के अंदर ही कोई हस्ती है साडे नबी दी जात जिदी बात को इंसान ठुकराएगा, कुफर दा फतवा अर्शे बरी तो लगेगा। और आपकी जुबान तो जो निकले वो हक के, सच्चे, पक्के, ला शक के, उसके अंदर कोई किसी किस्म की शक्को शुबे वाली बात नहीं। जो आपने फरमा दिता है, जहान गलत हो सकता है, सोने मुहम्मद की जबान गलत नहीं हो सकती। पैगंबर दे अलैहिस्सलाम दा सौदा एक यहूदी ना हो ऊंट दा, आपने फरमाया चला भी मैं तेनू पैसे देना, आप लैके उन्होंने नाल चल पे। रस्ते के अंदर एक बंदा मिलया यहूदी नूं, आंदा किन्ने दा ऊंट वेचे, आंदा जी इन्ने दा वेचे। वो अगे हो गया, आंदा डबल पैसे ले ली, सौदे तो मुकर जा। वो यहूदी सी, इत्थे मुसलमान मुकरन दे, वो तो फिर यहूदी सी। अगर कोई बंदा के मझ देंदा है, उन्हें क्या 1.5 लाख दी है, नाल दा आखे चल यार 10,000 वध ले लै, अं उधरों मुकर जाने 10,000 रुपये, 1000 रुपये बदले अपना बेड़ा गर्क कर छड़ना। नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा जबान करके, कमिटमेंट करके, लिख लिखा करके मुकर जाता है, क़यामत के दिन एदी पुश्त दे उत्ते अल्लाह मैदाने महशर च गद्दारी दा झंडा लाणगे और नाल कहणगे हाज़िही गदरतुन, ऐ वो गद्दार जा रहे हैं, ये फलां दा बेटा, फलां दा पुत है। इस वास्ते कूलू कौलन सदीदा, जेड़ी गल करो पक्की करो, पुख्ता करो, कच्ची गल ना करया करो। हुण यहूदी कहन लगा, वो बाजार च सीधा हो गया, आंदा जी मेरा थोड़ा सौदा ही नहीं होया। नबी अलैहिस्सलाम फरमांदे ने भी तू मेरे नाल कादे वास्ते जा रहे, आंदा जी पैसे लैन, कादे ऊंट दे, जे सौदा नहीं होया तो पैसे क्यों लैन जा रहे। वो कहता जी गल सारी ठीक है अपनी जगह पे, अगर थोड़ा मेरा सौदा होया तुम कोई गवाह पेश करो। हुण नबी अलैहिस्सलाम को गवाह है कोई नहीं, एक यहूदी सी, एक काका सन, है जी गवाह पेश कर दे, मैं तेरे को पैसे ले लेना। एक गल बाजार च हो रही, कोलों दी एक नबी दे सहाबी गुजरे जिहदा नाम है हजरत खुजैमा रज़ी अल्लाह तआला। खुजैमा कौन है जिहदे मुतल्लक काका ने फरमाया सी, खुजैमा दी गवाही 2 बंदियां दे बराबर। जदों खुजैमा कोलों दी गुजरे ते उन्हां दे कान दे अंदर ये बात पै गई यहूदी दी, ते खुजैमा अगों वापस आए, उन्होंने कहने लगे की आना भाई, आंदा जी मैं थोड़ा नबी है, मैं ये कह रहे हैं मेरा तेरा सौदा होया, मैं कहना नहीं होया, मैं क्या सौदा होया तो गवाह पेश कर। खुजैमा आंदे ने 10 केड़े चौक, केड़ी कचहरी च, केड़ी अदालत तेरी परे च जाके गवाही देनी है, मैं गवाही देना तेरा ते मेरे महबूब दा सौदा होया, तू झूठा है मेरा नबी सच। यहूदी वेंदा ही रह गया भी ये की बन गया, पैसे ले चला गया। आका ने हजरत खुजैमा नूं कंधे तो फड़ लिया, फरमाया खुजैमा तू मैनू पूछया भी नहीं, तस्दीक भी नहीं की थी, ते मैनू सौदा करदिया तू वेखिया भी नहीं, बगैर तस्दीक करन तो, बगैर वेखन तो एडी वड्डी गवाही दे दी है। ते हजरत खुजैमा आंदे ने महबूब जी असा रब नूं वेखिया, तुहानू समझ नहीं आई, बोलो असी रब नूं वेखिया। फरमाया महबूब जी तुसा फरमाया कि रब है पर रब नूं अहां वेखिया नहीं, बगैर वेखन तो यहाँ रब नूं मान लिया, थोड़ी ज़बाने नबूवत दी वजह। तुसी फरमाया कि कुरान मेरे ते उतरिया, असी कुरान उतरदा आसमान तो देखिया नहीं, जिबरील सानू नजर नहीं आया, लेकिन तुसी फरमाते हो जिबरील आया मेरे को बैठा, असा बगैर वेखन तो जिबरील नूं मान लिया, कुरान नूं मान लिया। तुसी फरमाया हदीस में ते आसमान तो नाज़िल होंदी,
اسی حدیث بھی مان لیں. تسی فرمایا دنیا تو جانا ہے قبر چ عذاب ہوئے گا. ہاں کوئی عذاب ہوندا ویکھیا نہیں, یقین ہے قبر چ عذاب ہونا ہے. تسی فرمایا قبراں چ اٹھایا جانا ہے. اسی کو بندہ قبر چ اٹھدا ویکھیا نہیں, یقین ہے اٹھایا جانا ہے. تسی فرمایا میدان محشر کے اندر اللہ دے دربار چ پیش ہونا ہے. نہ میدان محشر لگا ویکھیا, نہ بندہ پیش ہوندا ویکھیا. محبوبہ پوری شریعت پورا دین بغیر دیکھن تو بغیر تصدیق کرن تو تیری زبان نبوت دی وجہ تو منے ہے. اگر پورا اسلام پوری شریعت کائنات کے اندر بغیر ویکھن تو منی ہے تو میرا اتنے بھی یقین ہے کہ یہودی جھوٹا ہے تسی سچے ہو, کیونکہ جہان غلط ہو سکتا ہے, میرے محمد کی زبان غلط نہیں ہو سکتی. اور ایہی مسلک اہل حدیث ہے کہ لوگوں اس پیغمبر دی اتباع کیجئے, اس نبی دے پیچھے چلیے جدی ہر بات حجت ہے, ہر بات اللہ دی وحی ہے. قرآن بھی اللہ دی وحی ہے, حدیث بھی اللہ دی وحی ہے. قرآن بھی اللہ دا پیغام ہے, حدیث بھی اللہ دا پیغام ہے. جس جیڑی بات میرے پیغمبر دی زبان نبوت جو نہیں نکلی وہ دین نہیں ہو سکتی, وہ شریعت نہیں ہو سکتی. جڑا کام میرے نبی نے کر کے وخایا نہیں وہ شریعت اور دین دا حصہ نہیں. جڑی بات میرے محبوب نے فرمائی نہیں وہ دین نہیں. دین وہ یہ جو زبان نبوت جو آپ نے فرما دیتا ہے, جدی تصدیق میرے محمد نے کر دیتا صلی اللہ علیہ وسلم. صحیح مسلم کتاب الایمان, نبی علیہ السلام مسجد نبوی تشریف فرمانے صحابہ بھی بیٹھے. باہروں ایک بندہ ہے سفید رنگ دے میں کپڑے پائے, سفر دے اثرات ادھے تے کوئی نہیں, جی میں نال دے کر اٹھ کے آئے. میرے نبی علیہ السلام کو صحابہ نو پھلاندا ہویا میرے پیغمبر کو جا کے بیٹھ گیا تے انہیں سوال شروع کر دیتے. آندا جی اس طرح گوڈا نہ اپنا پیغمبر دے گوڈے دے نال لا کے بیٹھے. آندا اسلام کی چیز ہے؟ آپ نے دسیا اسلام. آندا صدقتا. پوچھا ایمان کی چیز ہے؟ آپ نے ایمان دے بارے بھی دسیا. آندا صدقتا. پھر آندا قیامت کدوں آئے گی؟ نبی علیہ السلام نے فرمایا جیڑا سوال کر رہا ہے انہوں بھی نہیں پتا قیامت کدوں ہونی ہے, جدے کو سوال ہو رہا ہے پتا انہوں بھی کو نہیں قیامت کدوں ہونی. آندا جی احسان کی چیز ہے؟ آپ نے وہ بھی دسیا. آندا صدقتا. صحابہ نے ہی پریشان ہو گئے تو یہ عجیب سائل ہے, عجیب کوئی رابی ہے جڑا سوال بھی آپ کردا ہے تصدیق بھی آپ کردا ہے. یہ مطلب ہے سوال کرنے والا خود بھی جانتا ہے. جدوں یہ سارا تصدیق سوالو جواب کر کے تصدیق کر کے اٹھیا نا تے مسجد نبوی دے باہر گیٹ دے قریب پہنچیا. صحابہ نو آقا نے فرمایا سائل نو دوبارہ بلا کے لیا. سائل نو دوبارہ بلان واسطے صحابہ گئے. یہ دروازہ کراس کر کے باہر ہویا صحابہ, مگر باہر گئے اگوں سائل نظر ہی نہیں آیا. سجے وے کھبے وے بندہ سی تھے گیا کدھر جی میں کوئی چیز اٹھا کے اللہ رسولوں بندہ نے نظر ہی نہیں آیا. اس طرح نے گیٹ ہی کراس کیا. فرمایا جان دیو کون سی؟ اللہ رسول نہیں. فرمایا جبریل سی, آن والا جبریل سی. کیوں آیا پتہ جی؟ فرمایا جبریل آیا ذاک جبریل اتاکم لیعلمکم دینکم. فرمایا جبریل آیا ہے تھانو تھوڑا دین سکھان واسطے. کی کیویں آیا ہے؟ دین سکھان واسطے آیا ہے. جبریل آیا ہے تھانو تھوڑا دین سکھان واسطے. ہن جبریل آسمان تو وہی لے کے آیا ہے, بشریت دا لبادہ اوڑ کے آیا ہے. نوری نہیں, بشریت بشر بن کے آیا ہے. بشریت دا لبادہ اوڑ کے آیا ہے. آسمان تو وہی لے کے آیا ہے. مسجد نبوی دے اندر آیا ہے, صحابہ دے وچ آیا ہے, میرے نبی دے کول آیا ہے. انہوں چاہیے سی آسمان تو وہی لے کے آیا ہے
وہ ڈائریکٹ ہی بیان کر دینا صحابہ دے سامنے میرے نبی دے کول کھلو کے تے پھر بھی ٹھیک سی، لیکن جبریل نے ڈائریکٹ وہی کیوں نہیں بیان کی تھی؟ بار بار نبی پاک کو سوال کیوں کردا رہا ہے؟ جبریل دا اے عقیدہ ہے جیڑی بات میں ڈائریکٹ بیان کرانگا وہ دین تے شریعت نہیں کہلائے گی جب تک میری بات زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جائے گی۔ پتہ اے لگے امی پر والے اور جبریل دی بات بھی اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے۔ تے میں کسے مولوی پیر دی امام دی بات نو دین کی میں مننا جی دی تصدیق محمد دی زبان نہ کرے؟ بولیے پاوے کو جڑا مرضی اچھے جبے والا ہوئے تے چولے والا ہوئے تے گدی نشین ہوئے وہ دی بات لے کے آؤ، وہ دیتے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی، وہ دی بات نو اسی اپنے متھے دا جومر بنا گے۔ کہ اگر پیغمبر دی عدالت جو ریجیکٹ ہو گئی اور بوٹ دی نوک نہ ٹھکرا دیا گے، وہ دی بات دی کوئی حمیت نہیں۔ جبریل دی بات اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے۔ اسی کسے مولوی دی بات کو دین کی میں بنی اے ساڈا مسلک کے منہج ہے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال فرمایا میرے محبوب پیغمبر اعلان کر دے ہو نا اگر تسی چاہندے ہو دنیا تے آخرت دی کامیابی مل جائے، اگر تسی چاہندے ہو قیامت دے دن جنت دی چابی مل جائے، اگر تسی چاہندے ہو نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے، اگر تسی چاہندے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے، پھر او دی شرط کی ہے فاتبعونی، تسی میرے نبی دی اتباع کر لو، جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ، جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ، جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو، نبی دے آکھے لگ کے میرے پیغمبر دا کہنا من کے جدوں تسی میرے دروازے تے آ جاؤ گے اللہ دے میں دو انعام دیاں گا۔ پہلا انعام کی ہے سن لو، فرمایا یحببکم اللہ، میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا۔ اللہ دا محبوب تے رب دا قرب دا کوئی ذریعہ ہے، فاتبعونی تے دوجی گل ویغفر لکم ذنوبکم، عربی دے اندر غین فارا غفر اس بڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جدے اندر گندگی سٹ کے اوتے مٹی پا دتی جاندی ہے۔ فرمایا میرے نبی دے آکھے لگ کے نبی دا کہنا من کے نبی دی اتباع کر کے آنا تھوڑا کم ہے، میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اوتے رحمت دی مٹی پا دیاں گا۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ پھر کہہ دو سبحان اللہ۔ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ انگلش آؤندی جی؟ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم، اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا، اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا۔ مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا۔ نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا۔ تھوڑے نہیں کہنا حدیث تے ٹھیک ہے لیکن میری عقل دے خلاف ہے، میں نہیں مانتا یہ حدیث میری عقل کے خلاف ہے۔
ہوں آئیے مثال دیا حدیبیہ دا مقام ہے، نبی علیہ السلام 1400 دا لشکر لے کے حدیبیہ دے مقام تے پہنچے، مکے والے کو کیا اسی نہیں عمرہ کرن دینا، آپ نے فرمایا عمر جا یار انہوں نے سمجھا جا کے، حضرت عمر آندے نے اللہ سے مینوں رہن دیو، میرا انہاں دا اگے یہ ٹکڑکا چلدا ہے کہ یہ بندے گل کیتی بندہ ضائع ہو جائے، یہ پچھلی نالوں اگلی ود جانی، صابر بندہ چاہیے، صابر بردبار کون ہے؟ حضرت عثمان رضی اللہ تعالی، عثمان نو بھیج دیتا جاتا ہے، افواہ پھیل جاتی ہے، عثمان نو شہید کر دیتا گیا۔ ہن حدیبیہ تو مکہ 40 کلومیٹر تے آقا فرماندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا۔ اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی؟ بولیے، اگر پیغمبر نو علم غیب سی کہ مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی؟ مسئلہ کیا ہے؟ حدیث کی حقانیت تے غور کیجیے، میرے پیغمبر نے ہاتھ میں کیتا ہے، اتے ابو بکر دا ہاتھ آیا، اتے میرے عمر دا آیا، علی دا آیا، طلحہ زبیر سعد سعید ہے، عرشاں تو رب بول پہ ہے محبوبہ انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ آج میرے ہاتھ تے کیتی ہے، تے نال ہی نا تھلے ہاتھ مصطفیٰ دا اتے ہاتھ 1400 صحابہ دے نے، اتو آواز ہوندی ہے فوق ید اللہ ایدیم، محبوبہ انہاں دے ہتھاں دے اتے میں عرشاں دے رب دا ہاتھ تے نالی آواز ہوندی ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ ادھروں بیعت مکمل ہوندی ہے، اللہ اکبر کبیرہ، ادھروں نا سہیل نامی ایک آدمی ہے مکے دے وچوں آ جاندا ہے، جدوں مکے چ اطلاع پہنچدی ہے صحابہ نے مرن تے بیعت کر لئیے، شیر رہ گیا ہے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، اوپر اونا دے ہاتھ ہے ساڈا یہ سانو بڑے پیارے۔ ادھروں مکے چوندا ہے سہیل نامی آدمی آن گیا آندا جی ہاں کا فرمان کدھر آیا بھی سہیل؟ اے جی میں صلح کرنا ہے، تے نبی علیہ السلام نے چاہیے سی نا آیا اے وے کہ آقا فرماندے ساڈیاں شرائط نہیں، جا وڈیاں نے پوچھیا وارا کھاندیاں نے تو صلح کر لو، لیکن آپ نے فرمایا سہیل تیری شرائط کی نے؟ یہ پہلے نے جانا پہلی شرط ہے کہ اتھوں ہی واپس مدینے جاؤ تے اگلے سال پھر آؤ۔ آقا فرماندے نے ٹھیک۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اے شرط میری عقل دے خلاف سی، یہ حدیث میری عقل کے خلاف ہے میں نہیں مانتا، لیکن حضرت عمر آندے نے مکے دے موڈ آئے ہیں پیدل چل کے آئے ہیں تو انہیں تو عمرہ بھی نہ کریے واپس ٹوٹ جائیے، یہ شرط سراسر میری عقل دے خلاف سی، لیکن میری جرت نہیں کہ میں آقا دے سامنے بول جاؤں۔ کیا بات ہے، فرمایا تیری دجی شرط کی ہے؟ آندہ دجی ہے مکے سے تھوڑا بندہ آئے تو ہاں کونی جی دینا، کہ ساڑھا مدینے آگیا تو ہاں فوراں دینا۔ آقا فرما دے یہ بھی ٹھیک ہے۔ حضرت عمر آندے نے عجیب سنا ہے بھی تھوڑا آگیا تو دینا ہے، تھوڑا مکے آیا تو ایسا نہیں دینا، مکیوں اتھے آگیا ہاں دینا ہے، عجیب سنا ہے۔ آقا فرما دے ٹھیک ہے۔ حضرت عمر آندے نے میری عقل دے خلاف، لیکن نبی دے چہرے دا جلال تے جمال انہیں نظر اٹھا کے ویکھن دی بھی ضرورت نہیں، یہ حدیث میری عقل کے خلاف۔ تو آپ نے فرمایا اور شرائط طے ہوئیاں، صلح نامے دے اوپر نبی علیہ السلام نے سائن کی تھے، انہوں کیا سہیل تو بھی سائن کرنا؟ انہیں جو صلح نامہ ویکھیا تھا میں نہیں کرنے۔ فرمایا کیوں؟ ساریاں شرائط تیریاں منیاں نے ایک بھی اپنی نہیں منوائی، تو سائن کیوں نہیں کرنے؟
تے مشرک کی آندہ جی اتے محمد رسول اللہ علیہ صلی اللہ علیہ وسلم. اور وہابیو سنیو دیوبندیو مشرک دا جواب سنو کی آندہ ہے تھوڑا ساڈا رولا ہی ہے اگر تانوں رسول اللہ مان لئیے لتوانا پھر سانو تیری اتباع کرنی پائے گی. مشرک تے کافر نو پتہ ہے محمد نو رسول اللہ مان لیا یہ تے پیچھے چلنا پڑنا ہے پر کلمہ پڑھنے والے مسلمان نو نہیں پتا یہ رسول اللہ بھی منی چاہتا ہے تے نبی دی مخالفت بھی کری جاتی ہے. بولی میرے بھائی رسول اللہ منی جاندہ ہے تے اذان نو کیا ہے بھابیاں دی اذان بول دے نہیں آندہ نا اللہ اکبر بھابیاں دی اذان. میں کہا اللہ تیرا شکر ہے انہیں کیا بھابیاں دی اذان ہے ساڑھی اذان نہیں اے بلال دی اذان اے تے اذان میرے ابو محضورہ دی اذان عبداللہ بن ام مکتوم دی اذان نبی دے بانگیاں دی اذان ہے مسجد قباء والے بانگے دی اذان ہے. میں کیا مولوی تو اپنی اذان لے کے آ میں اپنی اذان لے کے آنا تو اپنی نماز لے کے آ میں اپنی نماز لے کے آنا جیڑی اذان تیری الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ تو شروع ہوتی ہے میں کہنا ایک کلمے تو لے کے آ میں اپنی اذان لے کے آنا. قرآن تے حدیث کو پوچھ لینے اذان تیری ملتی ہے کہ اذان میری ملتی ہے. میں کیا گالاں تینوں بڑیاں ہو رہی ہیں گالاں دا تو سپیشل لسٹ ہے تیرے گٹر ہوئے تو جو گاندھی نکلنے یہ زبان بھی گندی ذہن بھی گندا عقیدہ بھی گندا یہ جسم بھی گندا یہ آپ بھی سب تو گندا. مشرک ہوندا ہی پلیت ہے نپاک ہے انما المشرکون نجس مشرک تو پلیت کائنات کوئی چیز نہیں. سور بھی اتنا پلیت نہیں جنہ مشرک پلیت ہے کتا بھی اتنا پلیت نہیں جنہ مشرک پلیت ہے. میں کہا تو گالیاں دینا ہے نہ سمجھ سانو گالاں ہوندیاں نہیں مولوی جاٹا سی اسی تے کٹیاں نو ایویں گالاں کڈی جانے وہ چولے تے میں ایک گال کڈا دوجی رلدی نہیں لیکن اسا گال کڈنی نہیں کیونکہ ساڈے کو قرآن موجود ہے حدیث موجود ہے ساڈے سینے جو قرآن حدیث مکے گا تے دوجے پاس جاواں گے تے نالے دوسری گل لے وے تو ایک گال کڈ میں قرآن دیا 10 ایسا نہ بڑا مسئلہ کل بھی چھڑ دیا. نعرہ تکبیر نعرہ تکبیر ترجمان کتاب و سنت حافظ محمد یوسف بسروری صاحب شیر اسلام حافظ یوسف بسروری صاحب عقید پاکستان حافظ یوسف بسروری صاحب. نالے تو وارث گالاں دا کنز قدوری ہدایا بقایا دا اسی وارث قرآن حدیث تے تیرا ساڈا کی جوڑ ہے تو بول دے نہیں ترکت فیکم امرین لن تذلوا ما تمسکتم بہما کتاب اللہ رسول. آقا فرماندے نے میں وراثت چھڈ کے جا رہا نبی دا ورثہ قرآن حدیث ہے تے اس ورثے دے وارث اس دور کے اندر صرف اہل حدیث نے اور روئے زمین پہ کوئی نہیں. اینا دے مدارس ویکھو پوری 6-7 سال فقہ پڑھائی جاندی ساڈے مدارس پہلے سال تو لگ کے آخری سال تک حدیث پڑھائی جاندی. علماء موجود ہیں طلباء موجود نے اسی وارثاں بخاری دے مسلم دے ابو داؤد دے ترمذی دے ابن ماجہ دے اسی وارثاں قرآن دے صدیق دی صداقت دے عمر دی عدالت دے عثمان دی سخاوت دے علی دی شجاعت دے اہل حدیث وارث نے اس دور کے اندر مکے دے مدینے دے توحید دے محمد دی حدیث دے آؤ تیرا ساڈا جوڑ کی ہے تو قبراں دا پجاری ہے اس رب دے پجاری ہے جڑا زندہ ہے. مردیاں نو پوجن والے زندہ رب دے پوجن والے دا مقابلہ نہیں کر سکتے. جٹ آؤٹ اپنی اصلیت تے ویکھ تو حرام کھانا ہے حدیث علماء حلال کھاندے وہ بول دے نہیں ہے. ہاں
تو درباراں دا عرس لے کے آ، میں بیت اللہ دا حج لے کے آ تے صحیح، پر تو زہر دا پیالہ پیے گا حدیث دے مقابلے سے نہیں آ سکتا میرے بھائی۔ نبی علیہ السلام فرماندے نے او تو علی او تو محمد رسول اللہ مٹا دے، تے حضرت علی کی اندر محبوبہ ہاتھ کٹیا جا سکتا ہے، محمد رسول اللہ نہیں مٹا سکتا۔ تو تے کیک تے نبی دا نام لے کے تے چھریاں چلانا ہے، کیک تے نبی دا نام لے کے انہوں کٹنا ہے، تو مر نہیں گیا، تیری غیرت کی نے گوارا کر دیئے۔ ادھر علی مٹان دی وجہ تو صلح ہو رہی ہے، آقا فرماتے رہے علی مٹا دے، میں کہہ رہا سونیا میری غیرت گوارا نہیں کر دی کہ میں محمد رسول اللہ دے اتے پیلسن پھیرا، یہ ہاتھ وڈیا جا سکتا ہے، تیرا نام مٹا نہیں سکتا۔ بول دے اللہ۔ نبی علیہ السلام نے پھڑ کے نا اتے لکیر پھیری، صلح ہو گئی۔ اور صحیح بخاری حضرت عمر اٹھے سیدھے ابو بکر دے خیر دے، ابو بکر کو صلح دی سمجھ آئی کیوں ہے؟ ساریاں یار انہاں دیاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی۔ چلا دو جڑے اللہ دے نبی نے گل کری، ابو بکر آندے نے میں گل نہیں کرنی، فرمایا کیوں؟ فرمایا عمر ہوا رسول اللہ، وہ اللہ دے رسول نے، میں گل نہیں کرنی۔ عمر تسی کرنی ہے جا کے کر لو۔ عمر دلیر آدمی نے، سیدھے رسول اللہ دے خیمے آقا فرماندے نے عمر کیویں آیا؟ محبوب جی اسی حق تے ہاں جی، حق تے ہاں، مشرکین مکہ و باطل تے نے، محبوب جی اسی انہاں نال لڑدے مر جائیے کتھے جاواں گے؟ فرمایا جنت چوں کتھے جان گے؟ جہنم ج۔ تے محبوبہ ایڈی لف کے صلح کرن دی لوڑ کا دی سی؟ آقا فرماندے نے عمر انی رسول اللہ، عمر میں اللہ دا رسول ہاں۔ آندے نے ادھر جانا ہوا رسول اللہ، ادھر ہونا انی رسول اللہ۔ تے نال عمر کن کھول کے سن لے، یہ صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی، میں عرش والے دی مرضی نہ کیتی ہے۔ عمر آندے نے جدوں میرے محبوب نے الفاظ فرمائے میرے پیراں تھلے زمین نکل جاندی ہے، زمین تے آسمان دا کلابہ ایک ہو جاندا ہے۔ میں کیا عمر تو بہت بڑا نہر مار بیٹھا ہے، تو کبیرہ گناہ کر بیٹھا ہے۔ نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کرتا رہے ہیں، اپنی قیاس پیش کرتا رہے ہیں، اپنا قول پیش کرتا رہے ہیں، اپنا فتوہ پیش کرتا رہے ہیں۔ عمر آندے نے اس کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں نیکیاں کی دیا نے کہ اللہ حدیبیہ والا میرا گناہ معاف کر دے، میں بڑیاں بڑیاں جنگاں چ شریک ہویا کہ اللہ حدیبیہ والا میرا گناہ معاف کر دے۔ ایس کتاب دے اتارن والے دی قسم ہے، اے ہی میرا مسلکی، اے ہی میرا منہج ہے، اے ہی میری دعوت ہے، اے ہی میری پکار ہے، اے ہی میری للکار ہے۔ اور نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکتا، عمر دی عقل نہیں چل سکتی، عمر دی قیاس نہیں چل سکتی، عمر دا فتوہ نہیں چل سکتا۔ جے عمر دا فتوہ نہیں چلتا تیرے مولوی دی فقہ کنے چلن دیا؟ تیرے مولوی دا فتوہ کنے چلن دیا؟ تیرے مولوی دا قول قیاس کیویں چلن دیا؟ اے ہی مسلک ہے، دنیا دے سارے قول قیاس عقلاں ٹھکرا دتیاں جان گیاں، محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا۔ جتھے حدیث آ جائے گی قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ جدو حدیث آ جائے پھر ایک کہنا میں سوچ کے دسنا اے بھی گناہ ہے، حدیث آ جائے اے مسئلہ ایویں کیوں ہے، حدیث ایویں اے بھی گناہ ہے، حدیث آ گئی ہے پھر اوتھے سوچن دی لوڑ نہیں، مولوی نہ مشورہ کرن دی لوڑ نہیں، اپنے مفتی تے امام کولو پوچھن دی لوڑ نہیں، حدیث آ گئی ہے بس آ گئی ہے ان یقولوا سمعنا واطعنا۔
نبی علیہ السلام دیا ساریاں بیویاں ساڑیاں ماواں کہن لگیاں آج آقا ہوندے نے تے اسی مطالبہ کرنا ہے کس چیز دا کہ کیسر و کسرا دیا عورتاں انہاں زیور پاندیاں نے سانو بھی دیو اللہ اکبر نبی علیہ السلام آئے نا تو ساریاں بیویاں کٹھیاں ہو گئی آقا فرما دے خیر ہے آج کٹھیاں ہوئی ہیں اللہ رسول کچھ نہیں فرمایا نہیں جب تو ہی کٹھیاں ہو جو کچھ نہ کچھ ہوندے تو بیویاں کٹھیاں ہوتے ہوئے کچھ تے اماں جی فرماندیاں نے محبوب جی انہاں نہیں دسنا میں دس دینی ہاں اسی کٹھیاں ہوئیاں وا کہ کیسر و کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے سانو بھی چاہیے آقا فرماندے نے محمد دا گھر تے دنیا دے مال دا مطالبہ میں ہن ایک مہینہ تواڈے گھراں وچ نہیں آਉਣਾ 29 دن گزرے تے آقا آ گئے ماں عائشہ دے گھر واہ ماں تیری محبت تو بھی جگ وار آقا جے اندر وڑے ہی نے تے ماں جی فرمایا اللہ رسول اجے 29 دن ہوئے نے تسی فرمایا سی ایک مہینہ نہیں ہونا آقا فرماندے نے عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دناں دے بھی ہوندے نے آقا بہ گئے آسمان تو قرآن لے کے جبریل آ گیا محبوبہ اپنی بیویاں نو کہہ دیو اگر دنیا دا مال چاہیے مال لیندیاں جاؤ نبی دے گھر چوں نکل دیاں جاؤ اگر آمینہ دا لال چاہیے پھر دنیا دا مال نہیں ملے گا تے آقا فرماندے نے صحیح بخاری یا کتاب التفسیری میں اپنے کولوں گل نکل آقا فرماندے نے عائشہ جا اپنے باپ ابو بکر نہ مشورہ کریا تینوں مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے کدے نہ مشورہ کریا بولو نبی تو بعد مقام کدے ابو بکر آقا نے کی فرمایا سی جب بی بی مسئلہ پوچھنا آئی اللہ رسول پھر تو ہی نہ ہو فرمایا میں نہ ہوں ابو بکر کو چلی جائے نبی کی زندگی فتوہ ابو بکر نہ چلے جا باپ ابو بکر کو تے اماں جی عائشہ کی فرماندیاں نے واہ ماں عائشہ میں تیری فقاہت تے ذہانت تے فطانت تو جگوار دیا حق ادا نہیں ہوں محبوبہ ایک گل کا جواب دے دیو قرآن حدیث دے سنن تو بعد میں اپنے باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا یہ قرآن حدیث سنن تو بعد امی عائشہ باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جائے تے او دا ایمان سلامت نہیں رہندا تو قرآن حدیث سنن تو بعد امام ابو حنیفہ دے دروازے تے جائے امام شافعی امام مالک اپنے پیر مولوی دے دروازے تے جائے تیرا ایمان کیویں سلامت رہ جاندا ہے بول دے نہیں اے مسلک انما کان قول المؤمنین عمر دی عدالت لگی ہے تو ایک بندہ آ گیا آندا جی ایک مسئلہ تو دسیا جی اور میں پوچھ گئی آندا جی عورت مناس کے حج ادا کر لینی حج مکمل کر لے تے آن لگیا طواف الوداع کری جدوں نکلدے نے حاجی تے طواف الوداع کر آندا جی انہیں حج مکمل کر لیا طواف الوداع یہ کرنا ہے تو انہوں مخصوص ایام شروع ہو گئے جنہ ایام چورہ نماز نہیں پڑھ سکتی عمر جی ہن عورت طواف الوداع کر کے آئے گی یا کرن تو بغیر آئے گی کیا واہ جی محمد عبداللہ نثار صاحب ماشاءاللہ میرے چاچا ہی تشریف لائے ننگی تلوار مولانا عبداللہ نثار 100 سنار دی ایک نثار ایک دن میں گیا ہاں تے بندہ ویندا ہی چاہی پھرے اللہ جاندا میں کہ کی وینا کہندا تلوار کتے ہے میں اج نہیں لے آیا اللہ تعالیٰ بھی میرے بزرگاں نو صحت عطا فرمائے زندگی عطا فرمائے اللہ یہ ساڈا خاندانی مسئلہ ہے مسلک بیان کرنا اللہ تعالیٰ بزرگاں نو صحت و عافیت علی لمبی زندگی دے اچھی کہہ دو آمین تو میں بات کر رہی ہوں حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے وہ آندا جی وہ طواف الوداع کر کے آئے گی کرن تو بغیر حضرت عمر آندے نے اوتھے ہی رہے طواف الوداع کر کے آئے وہ گواندا جی نبی علیہ السلام دی حدیث ہے وہ طواف کرن تو بغیر ہی آ گیا نعرہ تکبیر مولانا عبدالرشید جہادی صاحب ماشاءاللہ
پنجاب دے امیر حضرت مولانا عبدالرشید حجازی صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث صوبہ پنجاب ماشاءاللہ وہ بھی تشریف لائے نے اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ توجہ ہے نا وہ آندہ جی آقا دی حدیث ہے کہ وہ طواف کرن تو بغیر ہی آ جائے حضرت عمر نے وہ کیا فرمایا جو تو میرے کو مسئلہ پوچھنا ہے تینوں حدیث دا علم ہے ایسی آندہ جی فرمایا جلال جو کیا بھی کوڑا لے گیا آندہ کی گل ہے جی میں حدیث سنو بیان کیتی ہے تسی اپنی قیاس اور رائے اور عقل نہ فتوہ دیتا ہے تے منو حدیث بیان کرن دی وجہ تو کوڑے مار رہے تسا اپنی قیاس رائے نہ فتوہ دیتا حضرت عمر آندہ نے حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارن کوڑے تینو اس وجہ تو لگا مارن کہ تیرے کو محمد دی حدیث موجود سی تو عمر دے دروازے میں لہر کیا ہے کیوں آیا عمر دے دروازے تھے اور اعلان کیتا ہے مدینے دے لوگوں آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتوہ لینے کے لیے آئے گا عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے ہوں آج عمر زندہ ہوں دے فیصلہ آباد دے کھمبیاں دے بھی مولوی ٹنگے ہوئے وہ بول دے نہیں انہاں خباست کرن تو بعد نہیں ہونا حضرت عمر نے ٹنگن تو بعد نہیں سی ایہی مسئلہ کہہ دی حدیث ہے کہ جتھے پیغمبر دی حدیث آ جائے آقا دا فرمان آ جائے اتے کائنات دیاں قولا کے آسانی لوڑ کوئی نہیں دنیا دے کسے امام دے قول دی لوڑ کو نہیں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون آئیے ذرا حدیث سنیے نا حضرت عمر دی عدالت لگی ہے ایک بندہ ایک بی بی نو لے آیا جاندہ ہے کہ بی بی نے بدکاری کر لئی ہے میرے عمر فاروق رضی اللہ تعالیٰ فرمان دینے انہوں مدینے تو باہر لے جاؤ انہوں پتھر مار کے رجم کر دے ہو صحابہ مدینے تو باہر لے کے جاندے نے انہوں لگے نے ٹویا کٹ کے زمین دے اندر انہوں گڑنا ہے انہوں پھر پتھر مار کے رجم کرنا ہے جو ٹویا لگے لگا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اوڑ پہ چار دینے علی اندرہ کی لگیا کرنا ہے اے جی عورت نے بدکاری کی تھی ہے نیدے تے حد قائم کر لگے فرمایا تے پاگل ہے پاگل تے حد قائم نہیں ہوندی وہ نے جی امیر المومنین حضرت عمر فاروق دا فتوہ ہے حضرت علی نے عمر دا فتوہ دیکھا کہ محمد دی حدیث دیکھا ٹھہر جاؤ پہلے میں امیر المومنین نے گل کر لیں دے حضرت علی آئے فرمایا عمر جی اس عورت سے حد قائم کرنا فیصلہ تو ہی دیتا ہے فرمایا میں دیتا فرمایا نبی دی حدیث ہے روفی القلم عن الثلاث تین بندے ایسے نے جنہاں تو رب نے قلم نے چک لیا السبی حتی یبلغ بچے کو گناہ سرزد ہو جائے جب تک وہ بالغ نہیں ہوتا تے حد قائم نہیں ہوئے النائم حتی استیقظ ستا بندہ خواب سے کڈے کڈے بڑے گناہ کرنا ہے یہ مطلب خواب بیان کرے انہوں پھڑ کے لمحہ پالا فرمایا ستے بندے دے بھی حد قائم نہیں ہوتی کہ بیدار ہو جائے تیسرا المجنون حتی یفیق پاگل بندے دے بھی حد قائم نہیں ہوتی کہ ٹھیک ہو جائے عمر جی تو اڈا فتوہ دیکھا یا محمد کی حدیث دیکھا صلی اللہ علیہ وسلم تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ کی کیا کہ میں فتوہ پہلو دے چکے حدیث بات چاہیے اور عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی ہوتی ایک حدیث اہل حدیثوں صرف ایک حدیث ہی کافی ہے اتنے ایک حدیث آئی کہ حضرت عمر کے اندر اللہ اکبر لولا علی لہلک عمر اگر اج علی نے ہوندا عمر ہلاک ہو گیا سی تے اسی آنے ساڈے علماء شروع تو رفع الیدین کرن دی ایک حدیث نہیں پونے 600 حدیث ہے اے قرآن میرے ہاتھ چے میرے نبی نے اپنی زندگی دے اندر ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی ایک رکعت نہیں پڑھی اور پیغمبر نے صحابہ 1,44,000 میں لم یثبت عن احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انه لا يرفع یدیہ نبی دے کسے صحابی کو حضرت امام بخاری فرماندے نے رفع الیدین تک ترک ثابت ہی نہیں آئیے میں تو جگہ جگہ دیکھے اور الحمدللہ
قرآن حدیث دی وجہ تو ساڈا مسلک پھیل رہا ہے ماشاءاللہ لنگے لولے جڑے ایویں بکواس کرتے ہیں انہاں دی بکواس دا فکر نہ کرو کیونکہ جتھے اج تو 10 سال پیچھے ٹر جاؤ جتھے 5 مسیتاں سن اوتھے ہن 10 نے جتھے 20 سن اوتھے 30 نے نبی دے دور چ صحابی ودے سن اس دور چ وہابی ودن دے نے لوکاں نے وہابی ہونا ہی ہونا ہے مولویاں بہ کے رونا ہی رونا انہاں نوں رون دیو عرفی ایک وقت دا شاعر سی نا دی شاعری تو وقت دے شاعر حسد بڑا کر دے تو نے کہا سی عرفی تو مین دے سے غوغائے رقیبہ آواز سوا کم نہ کنند رزق گدار عرفی یہ بڑا سردے نے بڑا حسد کردے نے لیکن فقیر آوندا کچاوا بھر کے ٹر جاندا کتے بھونکدے ہی رہ جاندے نے انہاں نوں بھونکن دیو بولو انہاں نوں بھونکن دیو جنہ مرضی بھونک لو مسلک اہل دین پھیل رہا پھیلتا رہے گا اینو کوئی دنیا دی طاقت نہیں روک سکتی ایک کمال رب دے قرآن دا تے محمد دے فرمان دا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ آئیے ذرا غور کیجئے نا میرے پیغمبر دے صحابی نے حضرت خریم الاسدی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے وال کندیاں دے اوتے پیندے نے ایتھے تے تحمد گٹیاں دے تھان رہی ہے تے آقا بیٹھے نے صحابہ جی اندر خریم بڑا چنگا بندہ ہے اگر 2 کم کر لے تو ہور چنگا ہے وال کنا دیا لوہاں دے برابر کر لے تحمد گٹیاں دے تھان کر لے تے بڑا چنگا ہی کوئی نہیں تے ایک صحابی نے جا کے کہا بھی تیرے بارے اللہ رسول نے فرمایا تو ہن اوتھوں اٹھیا نہیں چھری پئی سی چھری پھڑ کے نا پیچھے ایسے رکھ دیے نے پھیری کنیاں دیا لوہاں دے برابر وال تحمد گٹیاں دوتا مسجد نبی دے دروازے چڑھ گیا اللہ رسول ہن چنگا لگنا نا آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سہ تو ہن بھی چنگا کیوں ان یقولوا سمعنا وَأَطَعْنَا فرمایا لوگو نبی دی بات آ گئی ہے سن بھی لیا من بھی لیا نبی دی حدیث آ جائے نا اللہ اکبر کبیرہ پھر سوچن دی بھی گنجائش نہیں کسے نہ مشورہ کرن دی بات نہیں لوگو حدیث آ گئی ہے بغیر سوچن تو بغیر سمجھن تو بغیر کسے نہ مشورہ کرن تو بس ان یقولوا سمعنا وَأَطَعْنَا آئیے کتاب النکاح ہے سنن ابن ماجہ ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے فرمایا مغیرہ شادی ہو گئی اللہ رسول نہیں او ایک نا انصاریاں دی کڑی ہے گھر انہاں نے ادھر میری منگنی ہوئی فرمایا جدے نے تیری منگنی ہوئی ہے اس بچی نو ویکھیا بھی ہے بیوی اپنی جڑی ہون والی اللہ رسول ویکھیا تے نہیں فرمایا ویکھ لینی سی محبت اور بڑھ جائے گی یہ نہیں کیا کہ ہن منگنی ہو گئی تے پورا گھنٹہ پیکے لا کے رات گلاں ہی کردے رہو یہ جڑے پہلو گھنٹہ پیکے لاندے نے بعد چھترو چھتری چھیتی ہو جاندی میں صحیح گل کر کیونکہ پہلو انہاں دے پیکج لگ چکے ہوندے نے شوق تے پورا ہو گیا اللہ جدو اینی بات کہی آقا فرماندے نے دیکھ لینا اللہ رسول جاواں فرمایا ہن رات ہے سویرے جائے فجر دی نماز پڑھائی جا مغیرہ نے دروازہ کھولا کون ہے بھائی میں مغیرہ ہن صحابی نے دروازہ کھولیا انہوں نے کہا مغیرہ تو کدھر ہے جی اندر پاؤ گے پھر دساں گا بس کدھر ہے آدھے چھوٹا جا سین سی ایک چار پائی تے میں بہ گیا دوجی چار پائی تے میری ساس بیٹھی ہے پردہ کر میں جو بیٹھا نا تے میرے سونے نے نہیں پوچھا ناشتہ گرم چلے گا ٹھنڈا چلنا نا انہیں کہا مغیرہ آیا کیویں میں مغیرہ آندے نے میں تھوڑی بیٹی ویکھن واسطے آیا جس دن میرا نکاح ہونا ہے اینی گل کیتی ہے نبی دا صحابی غصے جا گیا مغیرہ تیری جرت کیویں پئی ہے تینوں پتہ نہیں اسی انصاری لوگ ا پردے دے کنے پابند تو کی ایتھے لین واسطے عزت دے وچ اٹھ کے نکل جا اے گواندا گل تے پوری سن لے گرم بات چوئی میں آپ نہیں آیا مینوں مدینے والے مصطفیٰ نے بھیجیا جدو اینی گل نے کہی ہے اللہ اکبر صحابی بھی چپ ہو گیا چہرے دا رنگ آ رہا جا رہا ہے صحابیہ بھی چپ ہے صحابی بھی چپ ہے وہ لڑکی اندروں باہر آ جاندی ہے آندی ہے مغیرہ تینوں واقعی اللہ دے رسول نے بھیجیا ہے جی بھیجیا ہے اگر نہیں بھیجیا تے اٹھ کے چلا جا ساڈے خاندان دی روش ہے اسی اپنے چہرے کدی کسے نوں نہیں وکھائے ساڈے خاندان دے اندر پردہ بڑی سختی نہ ہوندا ہے اسی انصاری لوگ فرمایا نہیں نہیں میں آپ نہیں آیا منوں
آمینہ دے لال نے بھیجیا ہے. یہ بیٹی کی آندی ہے صحابی دی بیٹی ہے ہون والی بیوی کی آندی ہے مغیرہ تینوں اللہ دے رسول نے بھیجیا ہے پھر گواہ بن جا. میری ماں ناراض ہوندی ہے ہو جائے, میرا باپ ناراض ہوندا ہو جائے, میرا خاندان کنبہ قبیلہ جاندا جائے, روش ٹوٹدی ہے ٹوٹ جائے. میں پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دے سامنے نہ نہیں کر سکتی. اپنے چہرے تو نا پردہ پراں کر کے آندی ہے جا کے میرے محبوب نو پیغام دے دئی ان یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. آئیے اے مسلک اہل حدیث ہے, آئی منہج ہے, آئی میرے مسلک دی دعوت ہے, آئی میرے مسلک دی پکار ہے. جتھے پیغمبر دی حدیث آ جائے نبی دی حدیث دی منکر نبی دی بیوی ہوئے گی لوگوں نو بھی جنت نہیں جے لبنی. ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا قیل ادخلا النار مع الداخلین. لوگوں بیویاں نبی دیاں نے کھاندیاں نبیاں دے گھر چوں نے ہنڈاندیاں نبیاں دا نے اولاد نبیاں دی جمدیاں نے نبیاں دے بستر تے سوندیاں نے لیکن نبی دی حدیث دیاں منکر نے. قرآن کہندا قیل ادخلا النار دوویں جہنم چ جان گیاں. بیوی فرعون دی ہے آکھے نبی موسیٰ دے لگ گئی ہے, بیوی فرعون دی ہے تے کہنا نبی موسیٰ دا مان لیا. اللہ فرعون کی آندہ آسیہ تینوں کی نیر وج گیا ہے. بادشاہی ویکھ کوٹھیاں نے محل نے بنگلے نے نوکر چاکر نے شہانہ زندگی ہے. آسیہ دی ہے فرعون میں تیرے محلہ نو کی کراں جتوں رب دی توحید دی آواز ہی نہیں ہوندی. ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ. انہیں نیکاں کٹ دیتیاں کل ٹھوک دی اللہ خیر ہو گئی. فرمایا انہوں محل بنانا ہی تھے اپنے کول ہی بنائی. فرمایا آسیہ تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے محل تے پہلو ہی بنا چھڑے. ہوں نبی دے آکھے نبی دا پتر نہ لگے تے رب کی آندے نے یہ کتے جائے گا جہنم سے. نبی کہہ رہے ان نبنی اللہ بیٹا میرے وہ آواز آئی انہو لیس من اہلی کہ تیرا نہیں تیرا ہوندا تے پھر تیرے آنکھیں لگ گئے. ہن باپ نبی دا ہوئے نبی دے آنکھیں نہ لگے کتے جائے گا. اور نبی ابراہیم دا باپ کتے جائے گا گندے بجو دی شکل بنا کے جہنم سے رب نے چھوڑ دے. نبی دے آنکھیں نبی دا چاچا نہ لگے کتے جائے گا جہنم سے. تے جے نبی دے آنکھیں حبشے دا کالا بلال لگے پھر چلدا زمین تے جتیاں دا کھراگ جنت چ جا رہا. اے مسلک کہ نمازوں میں پڑھو سلو کما رأیتمونی اصلی. نمازوں میں پڑھو جی میں منو نماز پڑھ دے آویں دے. قیامت دا دن ہوئے گا نا جدو ترازو لگنا ہے. حافظ ابن حجر رحمت اللہ علیہ لکھ دینے وہ ترازو دا ایک پلڑا اتنا بڑا ہوئے گا 7 زمینہ 7 آسمان اس پلڑے دے اندر رکھ دیتے جان گے لیکن وہ پھر بھی ہوتے چھ جگہ باقی ہوئے گی. اس پلڑے دے نال ایک کرسی ڈٹھی ہوئے گی جدے تے آمینہ دے لال موجود ہون گے. انا ارسلنا کا شاہدہ میں اپنے نبی نو شاہد بنایا. شاہد دا معنی کیے گواہ کنو آنے ہیں جنہا تصدیق کرے. امتی آئے گا نماز لے کے تصدیق آمینہ دا لال کرے گا پھر ترازو چ جائے گی. جے حنفی نماز ہوئی حنفی نماز دی تصدیق امام ابو حنیفہ ہی کرنی ہے. وہ بول دے رہی یہ تے حنفی حج چکی پھر دینے حنفی نماز چکی پھر دینے. میں کیا اس نماز دی تصدیق آمینہ دے لال نہیں کرنی. محمدی نماز دی تصدیق میرا محبوب کرے گا. جس بات دے مہر نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں. ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ اور کوئی دجا دنیا ہی ساڈا اسٹیٹ کوئی نہیں. اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں. نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں. دین ہوئی ہے جو آقا دی زبان دیکھو نا مجدہ دودھ چونے وہ دے اندر امی پور دے نلکیاں دا پانی پا خالص نہیں. مسید دی موٹر دا پا دے پھر بھی خالص نہیں. زمزم پا دے پھر بھی خالص نہیں. ڈیو مرینڈا پا دے پھر بھی خالص. دودھ ہوئی خالص ہے جڑا مجد تھنا جو ڈریکٹ نکلے ہے تے دین ہوئی خالص ہے جڑا محمد دی زبان نبوت جو ڈریکٹ نکلے ہے. خالص دین اہل حدیث دے کو
خالص بغیر ملاوٹ تو. پر اس قوم نو فقہ دا ڈالٹا کھان دی عادت پئی. بچے نو ماں دودھ پلاندی ہے نا اوپرا تے ادھا وچ پانی پاندی ہے ادھا دودھ تے جدھر پانی گھٹ ہو جائے بچے نو پیچس لگ جاتے. اس قوم نو فقہ دا ڈالٹا کھاندی ہے. اینو قرآن حدیث دا دیسی گھیو دے دے نے اہل حدیث علماء اینو پیچس لگ جاتا. کسے دا میدا برداشت کرے نہ کرے جتوں آمینہ دا لال ورتاندا رہا اساں وی ورتاندے ہی رہنے. جتوں میرے صدیق نے ورتایا اساں ورتاندے رہنے. جتوں میرے عمر نے ورتایا نبی دے صحابہ نے ورتایا اہل حدیث دے علماء انشاءاللہ ورتاندے رہنے. اللہ پاک دیتا ہے سانو دین کامل اینو ودان کٹان دی لوڑ کی ہے. ساڈے کول قرآن حدیث جو ہے پھر ہدایا لیان دی لوڑ کی ہے. فتوے جے کنز قدوری چوں ویکھنے نے پھر حدیث قرآن دی لوڑ کی ہے. جدا دودھ کھلونا نہ ملے یارو انہوں دہی جمان دی لوڑ کی ہے. جدو پڑھ لیا لا الہ الا اللہ پھر غیرہ وال جان دی لوڑ کی ہے. جڑے آپ مانگت انہاں کول جا کے سانو چولیاں پھیلان دی لوڑ کی ہے. کسے چیز دی تھوڑ نہیں ہو دے دارے اندر کنڈے غیرہ دے کھرکان دی لوڑ کی ہے. گل سن لو حاضر ناظر حضور جے ہیں تھے پھر اچھی ٹاراں لان دی لوڑ کی ہے. نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے. حاضر ناظر حضور جے ہیں امی پورندر پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے. مردہ قبر چو نہیں جے بار ویندا اتے اچھاڑے پان دی لوڑ کی ہے. مردیاں تے اچھاڑے پا کے یارو پھر وابیاں کو لوان دی لوڑ کی ہے. قبر جنت دوزخ دا گڑا ہوندا ہے اے فرمان پلان دی لوڑ کی ہے. دوزخ پیانو کسے نہیں جے کھان دینا انہوں پچھوں کلان دی لوڑ کی ہے. جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھوں مگان دی لوڑ کی ہے. جس جنت وچ کھانا جائے پچھوں اس جنت وچ جان دی لوڑ کی ہے. سونا لباس شلوار قمیض ساڈا ایویں پینٹا مشٹا پان دی لوڑ کی ہے. اہل حدیثاں دے خلاف زبان درازی کر کے لنگیا پھر ساڈے کولو چھتر کھان دی لوڑ کی. بولو دے صحیح ساڈے کولو چھتر کھان دی لوڑ کی ہے. آؤ مسلک اہل حدیث سن لو. عمل پہلیاں تے ہو جے تے بڑی گل ہے. پسروری میں نویں مسئلے بنان دی لوڑ. ماشاءاللہ اے سن شہر اسلام ترجمان کتاب و سنت حضرت مولانا حافظ محمد یوسف سوری صاحب حافظہ اللہ دلائل دی روشنی دے اندر کتاب و سنت اس احباب دے سامنے پیش کر رہے ہیں. اللہ تعالیٰ انہاں دی زندگی علم عمل عمر دن در برکت عطا فرمائے.